الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين ناري حيدري. الصلاة والسلام تحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين رحمة للعالمين نبی اعظم کے مل کے صلوات اللهم صل على على أفضل وإياد الرسول المسدد المحمود الأحمد المصطفى الأمجد أبا القاسم محمد. اللهم صل على أما بعد فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن بسم الله الرحمن الرحيم وإنه لهدى ورحمة صلوات. اللهم صل على محمد. برادران ایمانی یقیناً یہ محافل مودی محافل ہونی ہیں اور خوش نصیبی نو لوگ جڑے کہندے ہیں دکھ تکلیف اور مصیبت دی گھڑی دے وچ آ کے رہی وہ رسا کو ہاں نہ لین. یقیناً یہ پتہ ہوں مجھے لگ سی جیلے قبر دیاں چار دیواراں کو ہاں نال ونج کے لے سی حالے پتہ نہیں لگدا بھئی اسا گایا سے. اور میں بڑا خوش ہونا جتھاں تواڈے جائے نورانی لوگ سارے غرباء دی محفل ہو کیونکہ اون جگہ تے خلوص ہونا ماشاءاللہ جیو کی بلا جگہ دے اتے بندہ بیان جو کرے وہ غور نال سن دے. بئیاں جگہ دے لوگ عمرہ دے استقبال واسطے بیٹھے ہوندے پیو ماں بھیڑی گرا جنہ دے سال ثواب دی محفل ہوندی ہے اتنے او یاد نہیں ہوندے جتنے پروٹوکول والے لوگ یاد اور یاد رکھا ہے. انہیں یاد بیٹھے سے سارے مرحومین اللہ انہاں دے جویں آدن سے والد مرحوم جویں انہاں دا بھائی مرحوم ہے دے درجات بلند کرے. اللہ انہاں دے سارے دے مرحومین دے درجات بلند کرے اور ای بچی دے عوض اللہ انہاں کو بہترین کو وارث نصیب فرماوے. سب تو بڑی دعا ہے کہ اللہ گھر دے وچ خوشیاں نصیب فرماوے. کوشش کیتی کرو زیادہ دیر نہیں لیکن قرآن دی دو آیات تواڈے نظر کر اللہ قرآن کی ارشاد فرما رہی ہے وَإِنَّهُ لَهُدًى وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ. اللہ فرمائے جڑا میرا قرآن ہے نا یہ میرا دین اسلام ہے یہ اگر کوئی قرآن نال محبت چ کرے ایندے نال الفت چ رکھے یہ جڑا میرا قرآن ہے فقط اون دے واسطے قرآن نہ راسی ہدایت بن ویسی. اللہ اکبر. انسان سمجھے بھئی قرآن دے نال دل چ ملئی قرآن وچ غور و فکر کیتی تلاوت دا شوق پائے گئی قرآن دا ترجمہ چ پڑھئی اون دی ایک آیت تے فکر شروع کر دیتا ہے او قرآن حضرت انسان واسطے ہدایت دا سبب بن ویسے. انسان پریشان ہے مصیبت گرفتار ہے
اللہ دے کلام کو عزت دیتیس، اللہ دے کلام کو پڑھس، ہائیں اوندا احترام دل وچ رکھدا ہا، اندے چ غور و فکر کرن پے گئے، ہدایت پہلی ہی ہن اللہ اون قرآن کو ہی حضرت انسان واسطے رحمت بنا دے۔ لیکن یاد رکھنا ہے ہر بندہ قرآن پڑھے، ایندی تلاوت کرے، ہر بندے واسطے قرآن نہ رحمت ہے نہ ہدایت ہے۔ قرآن ہدایت ہی اندے واسطے بن ویندا ہے، رحمت ہی اندے واسطے بن ویندا ہے جن دے دل دے وچ علی اور اولاد علی دی محبت ہے۔ خدا شاہد مومنین قرآن دی آیت ہے، خوش ہویا کر، فخر کیتا کر ای گل تے، من جا بالحسنہ فالہ خیر منہا، اللہ فرمائے جیڑا بندہ میری بارگاہ چ لوٹا تے نیکیاں گھن آیا، میں اللہ اون دی نیکی کولوئی سونا کو آجر نصیب فرمے۔ یہ نہیں دیکھنا سردی ہے گرمی ہے، والدین کو پانی پلائیں، مہمان دی عزت کی تھی، بیوی دے حقوق ادا کیتے، ہمسایہ نال میرا اٹھنا تے باہنا بہتر ہے۔ فرمائے نے خیر منہا، میرا بندہ اے جڑی نیکی کر کے رہی تائیں تکیتی ہے چھوٹی جئی، لیکن جلے آسیں میں اللہ ہوں چھوٹی نیکی دا آجر تے کو بہوں زیادہ عطا فرمے۔ اور اگو دیکھو قرآن کو جلے پڑھ دے نا، وَهُم مِّن فَزَعٍ يَوْمَئِذٍ آمِنُونَ، اللہ دی آواز آندی ہے، او میرا غریب بندہ، او میرا بے بس بندہ، او میرا لاچار بندہ، او میرا اتنی قدرت نہ رکھن والا بندہ، میرے قرآن دی چمنی آئی نیکی چکیتی آئی، اے تے کو نیکی فائدہ دے سی اون دی جدا ہر کوئی ڈرا ہویا ہو سی، ہر کوئی سائمہ ہویا ہو سی، ہر کوئی مصیبت جو سی، اون حول ناکی آلے دی میں اللہ تے کو امن نصیب فرمے سی۔ او پوچھتے ہیں بزرگان بیٹھی ہو، ایک شخص دوڑ دویا آیا، یا امیر المومنین، اے حسنین دا بابا علی، ای قرآن دی آیت تو کیا مراد ہے؟ اے جڑی نیکی دا ذکر ہے، من جاء بالحسنہ، او نیکی ہے کیری؟ تیرے میرے امام فرمائے الحسنۃ حبنا اہل البیت، فرمائے نے قرآن بھی یاد ہے جڑی تو نیکی چھوٹی کر کے آسیں تو چھوٹا سمجھدا رہیں تے قبر وچ آلا سیں تے قبر وچ اٹھی سیں، او تیرے واسطے چھوٹی نیکی ہے، او نیکی کیری ہے؟ تیرا میرا رسول دا وارث علم دا بیٹھا دسیندا ہے امیر المومنین اون نیکی کو سنبھال کے رکھیں جیڑی علی تے علی دی اولاد نال محبت کریں دے، یہ اس نیکی دے بارے قرآن متوجہ کر رہی ہے، این نیکی دا آگاں تے کو آجر بھی اور یاد رکھا ہے انسان دی معاشر دی سب تو بڑی نیکی دا نا اہل بیت اطہار دے نال محبت ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی، بلندتر صلوات، اللہم صلی علی محمد وآل محمد۔ بات تیرا میرا آقا امیر المؤمنین علی ابن ابی طالب بلندتر صلوات، اللہم صلی علی محمد وآل محمد۔ کیا بیٹے فرمے دن کون علی ہیں؟ سوچا کر او علی، اللہ نے جے کو عزت اے افتخار پیغمبر اکرم دی زبانی نصیب فرمائے، کیڑا سونا مجمع ہو سی، مجمع ہوئے صحابہ دا، ذکر ہوئے تیرے میرے مرشد علی دا، بیان کرنا ہوئے سید النبیین، دنیا دی رحمت آخرت دی رحمت سرور کونین، جھوم جھوم کے رہیں، مسکرا مسکرا کے رہیں، اپنے صحابہ کو درس دے میں نا، اگر جنت شوقی وے جنت محل چاندے ہو جو حوراں تواڈیاں بے اتاں بیویاں بنن تے زوجا، لا یجوز واحد الصراط الا من قطب له علی الجواز، اگر چاندے ہو قبراں چو نکلو
معاشر دا روز ہوئے تے جنت دا ٹکٹ تو کو مل ونجے وات یاد رکھائے اتا جنت دا ٹکٹ ونڈن والا میرا بھیرا علی بلندتر صلوات اللہم صلی علی محمد وآل محمد۔ کھیرے اسا مسلمان مومنین کتنے خوش نصیب ہیں۔ مولا کو پوچھا گیا مولا معاشر دے دین سب تو بڑی برائی کیری ہو سی؟ مولا فرمایا السیئات بغضنا، ہاں معاشر دے دین جیڑی وڈی تو وڈی برائی ہو سی جن دی بھیانک ناک انجام جہنم ہو سی، کھول دو یا پانی ہو سی۔ فرمائنے او ہے جیڑا دل دے وچ اہل بیت دے نال بغض رکھدا۔ اسا مسلمان مومن کتنا خوش نصیب ہیں۔ کوئی ہے بندہ جیڑا آکے میں محب اہل بیت نہیں؟ ہر بندہ محبت اہل بیت دا دم بھریں دے۔ میرے نہایت قدردانو اللہ ود بندے کو چاہندہ کیا ہے؟ او نتیجۃ الکلام، اللہ بندے کو چاہندہ کیا ہے؟ امام محمد باقر علیہ السلام صلی علی محمد وآل یہ جتنے بزرگ بیٹھے ہو جوان، یہ جملہ بڑا قیمتی ہے۔ خدا را ای محفل دے وچ اپنے ای دل دے وچ ای اپنے پنجویں لال ولایت امام رہبر آقا مولا دے جملے کو ضرور جگہ دیونی ہے۔ لوگاں پوچھا اے زین العابدین دا بچڑا ذرا دسا تسی خدا بندے کو چاہندا کیا؟ آؤ دو جملے تیرے میرے امام فرمایا اللہ اپنے بندے کو دو چیزاں چاہندا، زیادہ نہیں چاہندا۔ اللہ اپنے بندے کو کمزور بندے کو امیر یا غریب، اللہ دو چیزاں چاہندا ہے۔ مولا دساؤ کیا؟ دیکھ کے فرمائنے اللہ ایو کو چاہندا ہے، اللہ کو امیر بنائے یا غریب بنائے، اللہ بس جتنی نعمتاں بندے کو عطا فرمائین خدا چاہندا ہے انہاں نعمتاں تے میرا شکر ادا کرے، میں اللہ دیا نعمتاں بڑھا دے۔ غور کرنا او مومنین مسلمین ہیں، اللہ ایو کو چاہندا ہے اسیت نعمت ہے اون دا شکر ادا کر تاکہ او تیریاں بیماریاں جیڑی آئندہ آونیاں انہاں کو ختم کر دے۔ ہمیشہ تیرے واسطے سیت لباس اللہ نے تے کو اکھی دا نور عطا فرمائے، یہ نعمت ہے، این دا شکر ادا کر۔ پوچھ این دا شکر ہے کیا؟ یہ جڑا تیرا وجود ہے این دا شکر ہے، اے وجود تیرا ہمیشہ اون رحمان کو جھکدا ہویا نظر آوے، اون رحمان دی تابعداری اور اطاعت دے وچ نظر آوے، اون دی نافرمانی چ نظر بہترین ہے۔ اے میرا دوست اللہ نے تے کو زبان نعمت دے طور تے عطا فرمائی ہے، اے زبان اون مالک دا ذکر کریں دے نظر آوے، قرآن دی تلاوت کریں دے نظر آوے، ہاں روندیاں ہویاں کو تسلیاں دین دی ہوئی زبان نظر آوے، اے زبان ماں پیو کو تانگ کریں دی ہوئے نظر، اے زبان بیوی دے اوتے حملہ کریں دی ہوئے نظر۔ وہ برادران ایمانی لوگوں کو تو علم کوئی نہیں ہے، میں دے ذمہ نے ایک واقعہ جا سناوا، اندر کوئی یہودی ڈھیر سارے گرفتار ہو کے آ گئے جڑے اللہ دے دین دے دشمن ہیں، حکم رسول آ گئے، حکم خدا آ گئے رسول کو، میرا رسول اے جتنے لوگ انہاں میں اللہ چاہنا انہاں کو قتل کرا دے۔ وہ جلے جنگا تھی میں نہ گرفتار تھے یہودی او نصارہ ہیں، اللہ دے دین دے دشمن، اللہ دے سخت ترین دشمن، حکم ہویا یہ جڑے اسیران انہاں میں خدا چاہنا اے اس قابل نہیں جو میری زمین ہونی نہ دا وزن اٹھاوے، انہاں کو قتل کر دے میرا حبیب حکم دے، جلاد منگا، انہوں رسول حکم نہیں تے، جبرائیل آ گئے دیکھ کے فرمائے انہاں جی ایک بندہ ہے جیڑا میں اللہ کو بڑا پسند، اون بندے کو چھوڑ دے، میں اللہ نے قاتلوں کو نہیں کراونا چاہندا، زندگی عطا کرنا چاہنا، جلے ساریاں دا حکم آ گیا رسول نہیں تھا انہاں ساریاں کو قتل کر دیو مگر ایک یہودی کو، وہ جڑا یہودی بڑا سمجھدار آ،
او تیرے میرے رسول دی بارگاہ پہنچا فرمایا میرا مذہب ہی وہ جڑا انہاں دا ہے مسلماناں دا رسول تے راہبر تے آقا اے دسا انہاں دی موت دا حکم کیوں دتا میں کو چھوڑا کیوں ہوئی تیرے میرے رسول فرمایا انہاں دی موت دا حکم دتا میں لیکن میں کیتی ہے نمائندگی یہ میرا حکم نہیں میرے رب جلیل دا حکم ہے جڑا میں تے کو چھوڑا ہے یہ میں محمد دا آرڈر نہیں میں محمد دا حکم نہیں ہے اون دا خاص قاصد اللہ دا جبرائیل میرے کول آئے جو این میرے بندے کو چھوڑ میں اللہ نے دی زندگی ودا چھوڑی اچھا پوچھ دے یہ دشا وہ تیری اللہ نے جو میں کو زندگی عطا فرمائی ہے اون دا کوئی مقصد تو ہو سی ہے اون دا کوئی ریزن تو ہو سی اون دی کوئی خاص وجہ تو ہو سی رسول فرمائے ہاں اللہ نے پیغام تے حبیب این دے 5 کام میں اللہ کو بڑے پسند ہے بس یہ 5 سناونے تے او 2 گلاں پوریاں کرنیاں فرمایا این دے 5 کام میں اللہ کو ڈاڈے پسند ہے نا او پوچھن پہ گیا ہے مسلماناں دا راہبر دسا تو صحیح تے کچھ اللہ دسے او میرے 5 کام کے رن فرمایا پہلا کام یہ ہے جو گھر آلیاں نال تیرا اخلاق بڑا اچھا ہے سننے بیٹھے ہاں ایسا تو ماشاءاللہ ساگو تو پتہ ہی کوئی نہیں دوستاں نال تو بڑی محبت ہے لیکن نہ ماں دا پتہ ہے نہ بیوی دا پتہ ہے نہ دھیاں دا پتہ ہے نہ پتراں دا پتہ ہے باہر تو بڑے صاحب اخلاق ہیں اندر آؤں تو ساری مردانگی سارے جملے آویں نہ میرا دوست یہ تیری میری آخرت دی بہترین عادت دشمن ہے فرمایا اس واسطے اللہ نے تیری زندگی بدائی ہے تیرے قاتل دا حکم اللہ نے بدلے جو تیرا رویہ تیرے گھر آلیاں نال بہت اچھا ہے فرمایا دوسرا ہے تو میری زبان اچھی ہے بیا کام 5 جو فرمائے وے فرمائے نے تو نہ جدیں بولے نہ سونا بولے نہ ہائیں تا قرآن کدیں نہیں کیتا تو بد زبان کوئی نہ ہائیں انہاں دی ضروریات زندگی دا جڑا خیال رکھدا ہے اے تیری صفت اللہ کو اتنی پسند ہے جو مالک نے تیری زندگی بدا چھوڑی وہاں کہا ہے مسلمانہ دا راہبر تیسری کیری میری صفت ہے فرمائے ہیں یہودی جدیں بولیں نہ بولیں دا سچ ہے اللہ کو ایسی بات ڈاڈی اچھا یہ دسو یہودی اگر سچ بولے بزرگا تے او کو ایڈا وڈا اجر مل ونجے تے جڑا ہوے عاشق رسول تے سچ بولے ہوے محب علی تے سچ بولے اللہ جانے اون دا اے کم اون دا اے سچ بولنا اون دی یہ عادت اون مالک کو کتنی پسند ہو سی آؤ اون پوچھ گیدا یا رسول اللہ اے مسلمانہ دا راہبر اے دساں 5 کیری میری عادت ہے جیڑی تیرے مالک کو بڑی پسند ہے فرمایا تو بہادر ہے غور کرنا یہ گل میں سمجھا گئی دی تو میرے آمن دا مقصد پورا ہوئے میرے بھرا دے سڈن دا مقصد پورا ہوئے انہاں دے مرحومین میں گناہگار کو دعائیں دے سن فرمایا بہادر ہیں تو بڑا بہادر ہیں فرمایا بہادر کہہ کو آدن جڑا کہیں دے گریبان پکڑ گئے جڑا کہیں دا رستہ بند کرے ہیں اللہ جو زمین دے وے تے اللہ دے بندیاں کھوں کوئی شے نہ سمجھے یہ بہادر ہے نہ یہ تا بدماش ہے بہادر کہہ کو آدن شجاع کہہ کو آدن فرمایا کوئی چھوٹا دے دا بندہ این دا مقابلہ نہ کر سکدا ہوئے این دے نال ونجاوے او بناوے بندہ بہادر ہے سن دا بیٹھے مومن مسلمان فرمایا اے فرد ہے ہاں او ہر وقت این دی مخالفت کریں دے لیکن او این دے رستے چوڑے ودا کریں دے او این دی مخالفت کریں دے ہاں این دے ہر غم تے مصیبت دے وچ او سب تو پہلے آ کھڑدا ہے ہاں اے اون دے نال ونجیندا ہویا تھک گئے لیکن او این دے نال بنا
بہادری کو آدن میرا دوست تو تے میں تا آدھے ہیں جو فلانا وڈا بہادر ہے 20 بندیاں چ لگا ہے تے فلاں کر دیتا سا نا بہادری سکھنی آئی امام محمد الباقر دے باب علی زین العابدین علیہ السلام اللہم صلی علی محمد و آل محمد اون دے کول سکھ ایک بندہ آئے گستاخی کی تھی تیرا امام چاہے نہ تکلے وہیں سنگدے ہیں مگر نہیں مسجد چاہیں صحابہ کو نال لائے نے لا کے رہی اون دے دروازے تے پہنچن ہیں اون دے بیٹے دا نام بلال ہے جلے ڈٹھس تے پیو کو وانجا کس بابا ہیں حسین مولا دا بچڑا علی زین العابدین کلا نہیں اللہم صلی علی محمد و آل محمد ڈھیر سارے صحابہ کو نال لا کے سارے دروازے تے آئے ہوئے دیکھ کے دے بچڑا میں کیتی انہیں گستاخی لیکن وہ بدلہ کی نال کہ آئی میرے گھر گئی جلدی دے نال ہیں تلوار چاہیے نیامی چو کڈیس اے دروازہ ٹپن پہ علی زین العابدین تیرے میرے آقا نے تے کو میں کو درس دیتا ہے جو بہادری ہے کیا ہیں شجاعت ہے کیا صحابہ کو پیچھا کھڑائے نے آپ اگھا قدم ودھائے نے عرب دا دستورا جنہ کوئی بل مقابل آوے تے لڑنا نہ ہوئے ہاتھ مسلمان سب تو پہلے سلام چا کریں دا تیرے امام نے آکے السلام علیکم اے عبد خدا میں امام دا تیرے تے سلام ہوئے ایندیاں اکھی جھک گئے نظرہ تلے کی دیاں سی ہیں تلوار جڑے ہاتھ دے بیچے وہ ہاتھ لڑے ذریعے آدھے میں کیا سوچائے تے آقا تا میرے واسطے رحمت سلامتی دی دعا کھڑے کریں دل ہیں تیرے امام نے پھر بھی نادم نہیں کیتا اے عبد خدا انہیں تے میری گستاخی کی تھی میں حسین مظلوم دا بچڑا ٹور کے رہی تے کو معاف کرانا ہے اللہ اکبر میں ایک جملہ درانا ہے اگر تیرا زیادہ وقت گندہ بھی ہوں ناراض نہ ہوں تے سمجھے نہ بیٹھا تے او دیر کوئی نہیں تے تائیں تے میں جلدی قبرہ جوائیں سمن ہے یہ دسا تو تے ایسا کیا دیں ہائیں صحیح ہن میں بھتریجے کول معافی منگا اوے تو علی زین العابدین کول کوئی وڈا جنا ہے اوے امام علیہ السلام کول ای کو تا تکبر آدھن اوے ای کو تا آدھن بے نہایت ذلیل و رسوا کرن والا کیڑا حضرت انسان دے جڑا مغز بائے گئے ویسے میں بزرگ ہو کے ان کول معافی منگا میں بزرگ ہو کے ٹور کے ونجا خدا دا بندہ کہیں دے کول معافی منگنا یہ وڈا اعزاز ہے ہیں یہ دشمنیاں کو مٹامنا ایک بے کو معاف کرنا بندہ سچا ہوئے تے اگلے کو ہاں الوداع لیندا ہوئے پیغمبر دی سنت ہیں یہ چوتھے امام دی سنت تیرے میرے مظلوم آقا دی سنت کوشش کی دی کرو اگر کوئی لڑائی جھگڑے ہوئے نا پہل کی دی کرو جیڑا پہل کرے اللہ فرمیندہ ہے تائیں منامن دی پہل کی تھی میں اللہ نے تیرے گناہ مٹا کے رہی اپنی رحمت دی پہل کر چھوڑی آؤ آدھے مولا بی پنجویں کیری گالے فرمایا تو سخی بہت زیادہ جڑا سخی ہوئے نا اللہ کو ڈاڈا پسند ہے ہاں فرمایا یہودی آئی تے سخی آئی ہاں اللہ فرمائے سخی میری زمین تے ٹر رہے میں اللہ خوش ہونا ہاں بھاویں یہودی کیوں نہ ہوئے بھئی تو تا غریباں دی مدد کرے نے تو تا مسکیناں دی مدد کرے نے ہاں تے جڑا بندہ جے بھی جو ہوں میں نہیں صحیح تے نال ہمسایا چوڑ چوڑ مر ونجے ہاں یہ دیہاڑے معاشر دے آکے میں سی پکا مسلمان این دے پیسے دا کو فائدہ ہے وہ این دے جو بینک بھرے کھڑے ہوئے تے نہ لالے دے گھر روزانہ جھگڑا ہوئے ہیں جو ٹائم تے روٹی بس میرا دوست تیرا امام جو فرمیندہ بیٹھے پنجواں دو چیزاں اللہ بندے کول چاہندا ہے اللہ نے جتنی نعمتاں عطا فرمائن اللہ چاہندا ہے انہاں نعمتاں دا شکر ادا کر میں خدا ایو کو چاہنا تھا کہ تیری نعمتاں ودھا چھو اچھا یہ اصل آنکھ ہے آنکھ وڈی نعمت ہے ان دا شکر کیا ہے دوستا ان دا شکر کی یہ کچھ ہے بس اکھیں اللہ دیتیاں نہیں نا تے رستے تے کہیں دی دھی تے بھینٹ تے ماں آندھی پئیے
بھاویں وہ پردہ کریں دی یا نہیں کریں دی، لیکن اپنے سینے دی طرف غور کر، ایندے اندر جڑا دل ہے اون دے وچ ولایت علی، نور محمد و آلے محمد بس اگر تیری آنکھ وچ حیا گئے ہیں تے تائیں او رستہ چھوڑ دیتا ہے، رستہ کھلا چکیتا ہی، اکھاں تلے چکیتیاں نہیں، اے یاد رکھیں اے توں فقط اپنے آپ کو نہیں پیا دے دا، مدینے دا والی محمد تے کو دیکھ رہی ہے، نجف دا والی علی المرتضی تے کو ہیں، کربلا دا سردار امام مظلوم کربلا تے کو دیکھ رہی ہے، جیلے تو ایسا فیل انجام دینا بے دی دھی بھین تے ماں دی قدر کرے نے، اللہ گواہ پردے ہٹوے نے نا، زہرا تیری میری سائن مومن مسلمان دے حق کی دعا کریں دیئے، میں دعا پہ منگ دیا جی میں تائیں بے دی دھی تے ماں تے بھین دی عزت دا خیال رکھے، اللہ تیریاں عزتہ محفوظ فرماوے ہیں۔ اصل مسائل یہ اصل واز او آخری بات پوچھا مولا دوسری کیری بات ہے، خدا بندے کو لیو کچھ چاند ہے، جتنیاں نافرمانیاں کیتیاں نہیں، جتنیاں کوتاہیاں کیتیاں نہیں، جیڑے لمحے ان دی نافرمانی گزار کے رہیں ہائیں وہ کو یاد نہیں بھی کیتا، او ایو کچھ چاند ہے میری بارگاہ چ لوٹا، میری بارگاہ چ میں کو حقل مار، میں خدا چانا میرا گناہ گار بندہ گناہ ماں تے آ کے روے تے نادم ہووے، میں اللہ ان دے گناہ معاف کر دے ہاں۔ دیکھو دعائیں چیزاں اللہ چاہندا ہی کچھ نعمتاں دیتی ہمیں، اللہ چاہندا ہی کو زیادہ دے ہاں، اللہ دے جڑے گناہ کیتے سی میں تے چاہنا ہی کو معاف کر دے۔ اللہ رب العزت محمد و آل محمد علیہ السلام دے صدقے ساکو صحیح مانے اے پیغام میں جی میں سنائے، اللہ میں کو عمل کرن دی توفیق عطا فرمائے، ان دے تو بات تو سا سنائے، اللہ تو آکوں دے تے عمل دی توفیق عطا فرماوے۔ آؤ اے ختم دا سامان آندیاں تائیں ترائے گلاں بھائیاں چ سنو نہ تو میں تے ختم کروں، ہم کیا ترائے بندے جدہ قبراں چوں نکل سن نہ قبراں چوں 500 سال دی مسافت دور ہو سن جنت کولوں، انہاں دے نتھنیاں تک جنت دی خوشبو پہنچ ہوئے سی، کیسے پہنچ گئے سی؟ وہ کون ہے؟ پہلا 2 عورتاں 1 مرد، او عورت جیڑی اپنے شوہر دی فرما بردار ہے، شوہر ظلم بھی کریا اگو بلیندی نہیں، جو اپنے آپ کو آدھی میں کنیز زہرا ہاں، شوہر دی گستاخی نہیں کریں دی، شوہر نال مقابلہ نہیں لیں دی، تیرے میرے رسول بیٹے فرمینے جڑا اے فرما بردار عورت قبر جو نکل سی جنت دی خوشبوئی دے نتنیاں تک پہنچ سی، میری زہرا بیٹی دے کٹھے اے معاشر دی معشور ہو سی، جیت میری دھی ہو سی نا اوت اے فرما بردار اپنے شوہر دی بیوی ہو سی، تساں تے اساں اپنی دھیاں اپنی بھینی دی تربیت ایسی کرو نا، او کو دسوں دے شوہر دا مقام اساں کے کرنے اساں تے رسا کندے تے پیو ماں کو پتہ ہی کوئی نہیں، یہ شریعت ہے کیا بس ذہنی جو آ گئے تے ختم دا سامان آون آ گئے۔ یاد رکھے اگر کوئی پیو کوئی بھیرا پیو دھی کو رسیند ہے، بھیرا بھین کو رسیند ہے، اے جلے بیوی اپنے شوہر دے گھروں قدم اٹھیں دیئے رسول اندے تے لعنت کرنا شروع کر دینا، خود مالک و خالق اندے تے لعنت کرنا شروع کر دیں دے، جب تک واپس گھر وچ نہیں لوٹ دی اللہ دے ملائک عورت لعنت کریں دے رہے۔ اوے دوستو یاد رکھا ہے زندگی دا کوئی پتہ نہیں، اے بابا جڑا دھی رسا کے گئے، بھیرا جڑا بھین رسا کے گئے، اے بھیرا دے گھر گئی بیٹھی ہے یا پیو دے گھر گئی بیٹھی ہے،
اتھا نماز پڑھسی اللہ اون نماز کو پسند نہ فرمیش جب تک شوہر دی بغیر اجازت دے پیو ماں دے گھر ہی گئی ہے اتھا نمازاں پڑھسی او نماز شمار تساں تے اساں کیا پکڑیں گے اساں تو میں تے کھڑے اسی میں تے بس سید ہویوں میں تے سی آل رسول ہویوں تو کو شریعت کول وڈا ہے میں تے سی وت بوسن ہویوں میں تے سی وت مہوٹا ہویوں میں تے سی مولانا ہویوں اوے خدا پوچھی تو وڈا یا اللہ دا قرآن وڈا اوے تو وڈا یا مصطفیٰ دا فرمان او میرے دوستو عاشق رسول بننا سوکھا نہیں یہ جڑی اپنی میں ہے نا ای میں دے اوتے اللہ دے حبیب دی حکومت کو لے آونا پوش کیوں دے اوتے ہیں رسول اللہ دے بھرا امیر المؤمنین دی حکومت کو لے کے آونا پوسی میرا اللہ جو کچھ میں گناہگار نے پڑھا ہے عبادت شمار فرما میرے اللہ ان سارے مومنین مسلمین دے گناہ معاف فرما میں حقیر دے گناہ بھی معاف فرما سارے وقت دے امام کو سارے تے راضی فرما غزہ دے مظلومین دی حفاظت فرما شام دے مظلومین دی حفاظت فرما میرے اللہ تیری بھری کائنات جت جت تیرے رسول دا کلمہ پڑھنے والا راند ہے ان دی جان مال عزت آبرو دی حفاظت فرما ساری عبادتاں دی قبولیت دی خاطر اونچا نعرہ حیدری